الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اعوذ بك من همزات الشياطين واعوذ بك رب ان يحضرون. اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اج دی عظیم الشان اور پروقار تقریب جس مبارک موقع تے انعقاد پذیر ہے، اور یقیناً خوش بخت اور خوش نصیب وہ لوگ نے جو اس تفسیر القرآن کلاس دے اندر حصہ دار نے سماعت کرنے والے نے جو سامنے بیٹھ کے سننے والے نے تب بھی اندرون و بیرون ممالک جو
فوائد حاصل کرنے والے نے تب بھی اللہ انہاں دی اس محبت نو قرآن واسطے وقت نکالن نو سمجھن واسطے وقت نکالن نو اللہ اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور خصوصاً برادر مکرم سرمایہ جماعت مولانا محمد سلیمان شاکر حفظہ اللہ جس تندہی نال جس ذوق محبت اور لگن نال قرآن پاک دی تفسیر اپنے سنن والیاں تک پہنچاندے نے، یقیناً مبارکباد دے مستحق نے محترم شاکر صاحب اور انہاں دے رفقا۔ اللہ انہاں دیاں کاوشاں محنتاں کوششاں نو اپنے دربار اندر قبول فرمائے، اور اس مرکز نو اللہ رہندی دنیا تک شاد رکھے، ہمیشہ آباد رکھے۔ آج قرآن پاک دے 7ویں پارے دا آغاز ہے، اور اس مناسبت نال ہی میرے ذمے کچھ کہن دا حکم لگایا گیا ہے۔ قرآن پاک اپنے اندر او مٹھاس او شیرینی رکھدا ہے، ہزاراں من شاید اندر او مٹھاس نہیں جو اللہ دے قرآن دے ایک حرف اندر مٹھاس ہے۔ قرآن ایسی عظیم کتاب ہے، بغیر ترجمے تو بغیر تفسیر تو اگر انہوں پڑھیا جائے تو میں کہا کرنا قرآن ایسی عظیم کتاب ہے، ترجمے نہ پڑھو تفسیر نہ پڑھو، یہ تے بڑی خوش نصیبی بڑی خوش بختی ہے، اللہ مزید توفیق عطا فرما دے۔ لیکن اگر قرآن پاک بغیر تفسیر تو بغیر ترجمے تو بھی پڑھیا جائے تو پھر بھی قرآن تلاوت بھی ہے تے قرآن عبادت بھی ہے۔ تلاوت دا اجر عبادت دا اجر اللہ ذوالجلال والاکرام عطا فرماندے نے۔ قرآن دنیا دی واحد کتاب ہے کہ جیدہ اثر ڈائریکٹ دل تے جا کے ہوندا ہے، اور اللہ ذوالجلال والاکرام واقعتاً ہی اس قرآن اندر او پیار رکھے ہے، مٹھاس رکھی ہے، اور او دا ہی ترجمہ او دا ہی انداز اور او دا ہی تذکرہ قرآن پاک دے 7ویں پارے دا جو آغاز ہو رہا ہے اے دے نال مناسبت ہے، اور قرآن دے الفاظ 7واں سپارہ شروع ہو رہا ہے، ابتدا ہو رہی ہے، اور خود رحمان اعلان فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے وَإِذَا سَمِعُوا، جاگ دئیو بڑی تو اڈی ہمت شاکر صاحب فرما رہے سر، اے تے ہمت ہے یہ تو اڈی بھی تسی ایڈی ٹھنڈے چاہے ہو، اے تو اڈی بڑی ہمت ہے، لیکن اس تو بھی اگلی ہمت ہے بھی جمعہ پڑھ کے پھر مولویاں دے قابو آ گیا۔ ہاں اس تو بھی بڑی ہمت ہے بھی ماشاءاللہ تساں اللہ دی توفیق نال اعلیٰ تو اعلیٰ اچھے تو اچھے علماء خطباء دے خطابات سنے نے، اور جمعے تساں ماشاءاللہ مختلف علماء دے پیچھے پڑے نے، حضرت شاکر صاحب پیچھے اور دیگر علاقہ بھر دے علماء پیچھے، تے پھر بھی تو اڈی بڑی ہمت ہے بھی تسی پھر بھی آ گئے ہو۔ ہاں حالانکہ وہ آندے نے بھی پہلی نو بہتا پانی آ جائے، آفت جی پہلی نو بہتا پانی آ جائے تد بھی سڑن دا خطرہ ہوندا ہے،
تے جے نہ لگے تے تد بھی خطرہ سوکے دا خطرہ ہوندا ہے. ہر حال پھر بھی تسی ماشاءاللہ بڑے ذوق نال محبت نال اور اتنی کثیر تعداد نال تشریف لے آئے ہو. اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا سننا سنانا اپنے دربار اندر قبول فرمائے. اور میں انشاءاللہ کوشش کراں گا تہاڈا بہتا امتحان نہ لواں، چونکہ شاکر صاحب نے کھانے دا بھی انتظام بھی کر دیتا ہے تے اعلان بھی کر دیتا ہے. تے میں نہیں چاہتا بھی تہاڈے اور کھانے دے درمیان میں زیادہ دیر تک حائل رہاں، لیکن بہرحال تھوڑی دیر تک برداشت فرماؤ. قرآن دا اعلان اللہ ذوالجلال فرماندے نے وَإِذَا سَمِعُوا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا. دل لگا کے سن لوے قرآن، دل لگا کے سماعت کر لوے، او سن لوے ایمان دی حالت اندر قرآن دا پیار لے کے، قرآن دی محبت لے کے. اگر اللہ دا قرآن سن لوے پھر انہوں سمجھن دی کوشش کرے. قرآن انہاں دے دلاں تے بھی اثر کر دائے جڑے قرآن تے ایمان رکھ دے نے، انہاں تے دلاں تے اثر قرآن کر دائے. اور میں تے آنا اگر قرآن پاک سنیا جائے نہ بھی قرآن دا منن والا ہوئے، اگر قرآن تے ایمان نہ بھی رکھن والا ہوئے، نہ بھی مسلمان ہوئے، غیر مسلم ہوئے، او دے سامنے قرآن پڑھیا جائے تے قرآن او دے دل تے بھی اپنا اثر وخا کے چھڑ دائے. مننے نہ مننے او تے اگے قسمت دی گل ہے نا، اپنے اپنے نصیبے دیے. قرآن اپنے اثرات ضرور چھڑ دے نے. تسی آکھو گے دلیل کی ہے؟ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے ایک دن کعبۃ اللہ تشریف فرمانے، بڑے بڑے مکے دے سردار بھی نے، لیڈر بھی نے، اور مکے دے عوام بھی نے. اور تو انہوں پتا ہے مکے دے کافر جیسے تیسے بھی سر بیت اللہ نال پیار انہاں دا بھی سی، بیت اللہ نال محبت عقیدت وہ بھی رکھ دے سر. نبی پاک علیہ السلام ایک دن کعبۃ اللہ تشریف فرمانے، بڑے بڑے مکے دے رؤساء اور بڑے بڑے قریش، بڑے بڑے سردار بیٹھے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سوچیا بھئی اونج تے اینا میری سننی نہیں، موقع بنیا چل اینا نو قرآن ہی سنا دے. موقع بنے تے چلو قرآن انہاں دے کنا تک پہنچ جائے. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام تشریف فرما، آپ نے قرآن دی تلاوت شروع فرما دیتی. وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ عَلَّمَهُ شَدِيدُ الْقُوَىٰ. میرے وال نہیں کرنا، ادھر کر دو، مینوں ہن ٹھنڈ نہیں لگدی، اے نال کرو. ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى.
ہن تسی اندازہ کرو قرآن پڑھن والا کوئی عالم دین ہوئے، قرآن پڑھن والا کوئی بہت بڑا خطیب ہوئے، قرآن پڑھن والا کوئی بہت بڑا شیخ الحدیث ہوئے، قرآن پڑھن والا عام ساڈے تواڈے جیسا کوئی انسان ہوئے، خدا دی قسم قرآن تے انہاں دے دلوں تے اثر کردا ہے تے جتھے قرآن پڑھن والے خود محمد مصطفیٰ ہو صلی اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم، جتھے خود ادھر کر دو جی ادھر کر میرے ال جتھے قرآن پڑھن والی ذات ہستی خود آمینہ دے لال علیہ السلام ہون، کیسا منظر ہوئے گا۔ حضور قرآن پڑھن ڈے نے اور او لوگ جڑے آندے سن وی جدوں اے قرآن پڑھے رولا پا دیو، شور مچا دیو، آپ بھی نہ سنو تے لوکاں دے کنی بھی ایک گل نہ پہن دیو، کیونکہ جن نے قرآن سن لیا اور ساڈے جوگا رہنا نہیں، بس رولا ہی نہ پا دیو کہ اے دی آواز اے دا قرآن کسے دے کنی نہ پہ جائے۔ جڑے اے پروگرام بناندے سن نہ تے بیٹھے سن، اج ہویا کی ہے نبی پاک علیہ السلام قرآن دی تلاوت فرما رہے نے، سبحان اللہ، تے پڑھ دیاں اس سورت دے آخر تے نا سجدہ تلاوت ہے۔ سجدہ تلاوت ہے پتا جی نا، سجدہ تلاوت خاص کر کے جمعے والے دن جڑی اسی نماز پڑھنے ہیں فجر دی، او دے پہلی رکعت وچ سورہ سجدہ، اور سجدہ تلاوت جدوں امام صاحب قاری صاحب اس آیت ہے آیا مبارکہ تے جاندے نے تے رکوع تو بغیر ڈائریکٹ سجدے پہ جاندے نے، سجدہ تلاوت اس سورت دے آخر تے سجدہ تلاوت ہے۔ نبی پاک علیہ السلام پڑھ دے جدوں اس سورت دے آخر تے پہنچے، میرے مصطفیٰ سجدے پہ کافر ایڈے دھیان نہ سنن ڈے سن، سارے ہی نبی نال سجدے پہ گئے۔ حالاں پروگرام انہاں دے کی نے بھی اے جدوں پڑھے رولا پا دیو، شور مچا دیو، اے دی آواز کسے کنی نہ پہ سکے، پر آج تے بے بس ہو گیا نے۔ قرآن پڑھن والا خود صاحب قرآن ہے، قرآن پڑھن والی ہستی خود صاحب قرآن ہے۔ میری سرکار سجدے پہ سارے مکے دے بڑے بڑے سردار نبی پاک علیہ السلام نہ سجدے پہ جاندے نے۔ پتہ اے لگا پاویں کوئی قرآن تے ایمان رکھ دے تے پاویں نہیں رکھ دا، قرآن پڑھیا جائے تے قرآن دا اثر ایوے کہ قرآن دلاں تے اثر انداز ضرور ہوندا۔ ایک اور دلیل میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام دے یار غار، بہ جاؤ پتر بہ جا، نبی پاک علیہ السلام دے یار غار جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، پہلی جڑی ہجرت سی نا پیغمبر علیہ السلام کولوں اجازت لئی، عرض کر دینے سونےو جے مینوں اجازت دیو تے میں بھی ہجرت کر جاواں۔ کائنات دے امام علیہ السلام نے اجازت دے دیتی ہے۔ جناب ابو بکر اپنا کو تھوڑا باتا سامان اٹھایا، مکیوں نکلن لگے، مکیوں باہر اجے نکلے نے تے ایک نہ مکے دا بڑا وڈا کافر جناب ابو بکر صدیق نو ملیا، کہن لگا ابو بکر کی گل ہے، کدھر دی تیاری؟ جناب صدیق فرماندے نے ابن دغنا تیری قوم نے بڑا مجبور کر دیتا ہے، تیری قوم نے بڑا پریشان کر دیتا، تیری قوم نے سانو بڑا ستایا، میں مکہ چھڑ کے کسے ہور علاقے چ جا کے رہنا چاہنا وا۔ ایتھے ایک گل نوٹ کرن والی جے گجراں والی ہو، میرے بھی تے تیرے بھی نوٹ کرن والے، ابن دغنا ہے کافراں دا سردار، آپ کافر تے جناب ابو بکر نبی پاک دے غلام تے مسلمان تے ابن دغنا نے جیڑیاں گلاں کیتیاں، کہن لگا ابو بکر میں تینوں مکیوں نہیں جان دینا،
میں توانو مکیوں نہیں جان دینا. کیوں جناب کیوں نہیں جان دینا؟ ابو بکر تیرے تے خوبیاں بڑیاں نے. انک لا تصل الرحم انک لا تصل الرحم وتحمل الکل وتکسب المعدوم. اچھا این اے ہوئی الفاظ اے ہوئی خوبیاں اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جدو پیارے پیغمبر علیہ السلام غار حرا چو تشریف لے آئے, آپ نے اپنے اوپر چادر اوڑھ لے. اے کوئی الفاظ سیدہ خدیجہ میرے پاک پیغمبر دے بارے فرمائے سن, انک لا تصل الرحم وتحمل الکل وتکسب المعدوم. اے نبوت تو پہلا دیا جیڑیاں خوبیاں ماں خدیجہ نے میرے نبی دیاں گنوائیاں نے. اے کافر ابن دغنا او ہوئی خوبیاں ابو بکر صدیق دیاں گنواندا ہے بیا. میں نہیں جان دینا تانوں مکیوں, میں اپنی پناہ چلی لینا وا. ٹھیک ہے جناب, واپس مکے لے آندا, اپنی امان دے کے لے آندا. ہن جنوں قرآن پڑھن دی عادت پہ جائے نا وہ پھر چھڈ نہیں سکدا. جنوں قرآن پڑھن دعا کرو اللہ سانو بھی قرآن پڑھن دی عادت پا چھڑے. اسی تے مجبوراً جا کے کتے ہاتھ لانے ہیں نا جی ہن رمضان چڑھ پیا تے چلو جی ہن پھر چلو کچھ نہ کچھ تے بندے نو کرنا ہی چاہیے. اسی تے مجبوراً قرآن نو ہاتھ لانے ہیں. دعا کرو اللہ انو بطور عادت ساڈے دلاں دی بہار بنا دے. حضرت ابو بکر دا گھر سی جیڑا ویڑے چ نا آپ نے کھلو جانا تے قرآن پڑھنا. سبحان اللہ, قرآن دی تلاوت. مکے والے نا کٹھے ہو کے تے ابن دغنا نو جا ملے, کہن لگے ابن دغنا یار گل سن, ابو بکر نو امان تو دیتی ہے؟ کہن لگا میں دیتی ہے. تے ابو بکر نو اے کہہ بھئی اے بار ویڑے چ کھلو کے قرآن پڑھدا ہے, ساڈیاں بیبیاں چھتاں تے چڑھ کے قرآن سندیاں نے, ساڈے بال اے دا قرآن سندے نے, تے سانو خطرہ ہے ساڈیاں بیبیاں کتے بے دین نہ ہو جان. نعوذ باللہ. اے انج قرآن پڑھدا ہے, نالے قرآن پڑھی جاندا ہے نالے روئی جاندا ہے, نالے قرآن پڑھی جاندے نے جناب صدیق, نالے اکھاں چوں آنسو بہا جاندے نے. ابن دغنا ابو بکر نو کہہ جے مکے رہنا سو تے قرآن پڑھنا چھڑ دے وے, اے گل ساڈے وارے چ نہیں. ابن دغنا نے بلایا, ابو بکر صدیق نہ ملاقات ہوئیاں. ابو بکر پتہ ہی میں تینو امان دیتی ہے. ہاں جناب کوئی شک نہیں, مینوں پتہ لگا تو قرآن پڑھنا تے لوکاں دیاں عورتاں سندیاں نے, انہاں نو خدشہ کتے بے دین نہ ہو جان. اے ابو بکر اے قرآن پڑھن والا کام چھڑ دے. ابو بکر فرماندے نے اپنی امان سنبھال کے رکھ, میں کائنات دی ہر شے چھڑ سکنا وا, نہ قرآن چھڑ سکنا وا نہ صاحب قرآن ہی چھڑ سکنا وا. اے نہیں ہو سکتا, جا اپنی امان سنبھال کے رکھ. یعنی کافر بھی بے دین بھی اگر اللہ دا قرآن سندا, قرآن انہاں دے دلاں تے بھی اثر کر دے نے. مینوں یاد آیا قاری عبد الباسط مصر دے بہت بڑی عظیم شخصیت, اللہ او دے تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمان. قاری عبد الباسط نو کسے نے سوال کیتا, اور جنہ لوگاں نے سنے آج کل تے خیر نیٹ دا دور ہے, تقریباً ہر بندہ واقف ہے, خصوصاً نوجوان بچے طالب علم ہر بچے دے علم ہے. قاری عبد الباسط ایک بین الاقوامی نام ہے, اور آج کل جڑے قاری حضرات پڑھتے پھر دیں نا ماشاءاللہ بڑا بڑا اچھا بڑا سونا پڑھ دیں, میں سمجھنا اے جاگ سارے نو اوتھوں ہی لگی, اور اس اجر ثواب اندر برابر دا اللہ اس بندے نو شریک فرمان گے. قاری صاحب نو کسے نے پوچھا اے دسو تساں اینا قرآن پڑھ چھڑیا, کدی قرآن دا کوئی معجزہ بھی ویکھیا جے؟ فرمان لگے ہاں
کئی معجزے دیکھے نے. کہنے لگا وہ ایک ادھا بیان کرو. قاری عبد الباسط بیان کر دے. آندے نے مصر دا صدر جمال عبد الناصر دا نام ہے. ایک دفعہ روس دے دورے تے چلے گئے. روس دے دورے تے پہنچے. جڑا روس دا صدر سی سربراہ او دے نال ملاقاتاں ہوئیاں. او دے نال بیٹھے گفتگو ہوئے. ملکی غیر ملکی مسائل تے گفتگو ہوئی. کچھ ٹائم ہوندا جنوں اسی آنے گپ شپ لان واسطے الگ بیٹھے. تے جڑا روس دا صدر سی او کہن لگا عبد الناصر ایویں اسلام اسلام چکی پھر دے ہو, ایویں اسلام اسلام کری پھر دے ہو. کیمونسٹ اسی اپنے ملک دے اندر یہ نظام لے آ رہے ہیں تے آؤ کیمونسٹ نال مل جاؤ, ترقی ہو جائے گی, عزت مل جائے گی اور بیجا بیجا لہراں بہراں ہو جان گیاں. جمال عبد الناصر آندے نے میں جواب تے انہوں دیتا بھائی نہیں, کیمونسٹ وچ او عزت نہیں جو اسلام وچ جو قرآن وچ. لیکن دل مطمئن نہیں ہویا بھی اے جواب کوئی ایڈا پائیدار جواب نہیں رہا. تے واپس آ گئے, مصر آ گئے. 2 سال دے بعد دوبارہ روس دے دورے واسطے دعوت ملی تے دوبارہ روس جان واسطے تیار ہوئے. تے قاری عبد الباسط نو پیغام بھیجیا تیاری کر تم ہی نال جانا. آندے نے میں حیران ہویا بھئی صدر ملک دا مصر دا تے قاری عبد الباسط دی لوڑ پوے سعودی عرب پوے پاکستان پوے کسے ہور دنیا دے جڑے دینی ممالک نے اسلامی ممالک نے اوتھے لوڑ. تے اے جڑا روس ہے او تے رب نو ہی مندے ہی نہیں, دہریے لوگ نے. تے روس وچ والا قاری عبد الباسط دی کی لوڑ ہے. خیر میں تیاری کی تھی, نال چلا گیا. بیٹھے میل ملاقات ہوئی. جیڑا پھر انہاں دا کوئی علیحدگی دا کوئی گپ شپ لان دا ٹائم ہوندا ہے نا, آندے نے اوتھے اسی بیٹھے ساں تے قاری عبد الباسط رحمت اللہ علیہ آندے نے بڑے بڑے او دے وزیر مشیر بھی بیٹھے سن, خود بھی بیٹھا سی. تے جمال عبد الناصر جیڑا مصر دا صدر سی نا کہن لگا جے آکھو تے اے میرے نال ایک بندہ آیا ہے, اے کچھ تانوں سنا نہ دے وے. وہ کہنے لگے کی سنانا چاہنا ہے؟ کہنے لگے تو انہوں قرآن سنائے گا. کی سنائے گا؟ یہ تو انہوں قرآن سنائے گا. کہنے لگے چلو سناؤ, سن لینی ہے کی یہ قرآن. آندے نے عبد الناصر کہنے لگا عبد الباسط تلاوت قرآن دی شروع کر. حضرت قاری صاحب رحمت اللہ علیہ فرماندے نے میں قرآن پڑھن لگ پیا. قاری عبد الباسط دا پڑھنا تاہا ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشى تنزیل ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى. آندے نے میں قرآن پڑھن لگ پیا. 2 رکوع پڑھے. کنے 2 رکوع سورہ طٰہٰ دے پڑھے. آندے نے میں جدوں اکھاں کھولیاں 5-7 بندے میں ویکھے جیڑے زاروں کے تار روئی جاندے نے. صدر عبد الناصر انہاں نوں پوچھیا, کہن لگا اوے کیوں رون ڈے, تانوں کی ہو گیا کیوں رون ڈے ہو؟ کہن لگے یار سانو اے تے نہیں پتا انہیں پڑھیا کیے, قرآن عربی ہے, اے نہیں پتا اے دا معنی کیے, اے دا ترجمہ کیے, لیکن سانو اینا پتا اس کلام جیڑی انہیں پڑھیے انہیں دل تے اثر اینا کیتا, سانو سمجھ نہیں آ رہی, زاروں کے تار ساڑیاں اکھاں چو آنسو بہ رہے.
لوگو قرآن اندر اج بھی تاثیر او ہوئی ہے، قرآن اندر اج بھی مٹھاس او ہوئی ہے جیڑی مٹھاس اج تو 1450 سال پہلا میرے پاک پیغمبر علیہ السلام تے نازل ہون واسطے نازل ہون دے وقت قرآن اندر جیڑی مٹھاس سے اور ایک ہوئی مٹھاس جیڑا قرآن نے اعلان فرمایا نا وَإِذَا سَمِعُوا اے ایتا نازل کدو یعنی میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے صحابہ ہجرت فرما کے حبشہ دی طرف تشریف لے جاندے نے تے جگاں دے پیر علیہ السلام دے صحابہ ادھروں حبشے پہنچے ادھروں مکے والے پروگرام بنایا انہاں آکھیا بھی ہتھوں ساڈے نکل گئے نے تے انج کرو کو تحفے تحائف لے جاؤ نجاشی بادشاہ اتھوں دا ہے تے عیسائی ہے انہوں جا کے ملو تحفے تحائف دیو تے انہوں آکھو بھی اے بندے ساڈے حوالے کر دے تے اسی آپے نبڑ لانگے کافی سارے تحفے تحائف لے کوئی وزیر جڑے اگے چھڑیے چھڑیے ہوندے نے بھی انہاں نو راضی کر لو تے اگلا کام آپے سیدھا ہو جائے گا کافی سارے تحائف لے کے جا پہنچے حبشے جی ساڈی ملاقات نجاشی نال کروا دیو کروا دینے ہاں جیب گرم ہوئی ہوئے تے پھر تکے نہ کرانی پہ جاندی ہے گل تے ساری جیب گرم ہون دی ہے جیب گرم کر دے ہوتے سارے مسئلے حل ہو کرا دینے ہاں جناب نجاشی نہ ملاقات ہو جاندی ملاقات ہوئی نجاشی جناب گل اے وے ساڈے علاقے دے ہے بھی وہ منڈے شنڈے ساڈے اپنے ہی نے ساتھی ساڈے نے برادری رشتہ داری ساڈی ہے تے انہاں کو نواں ہی مذہب بنا لیا نواں ہی کو دین بنا لیا تے او آ گئے نے تواڈے ملک وچ تے انہاں نو ساڈے حوالے کرو اسی لے جائیے گھر دی گل ہے اوتھے اسی آپے پیر نبڑاں گے بندہ بڑا عیسائی سی ہے بڑا سیانا سی کہنے لگا اچھا تساں اپنی سنا لئیے مینوں ذرا انہاں دی بھی سن لین تساں سنا لئیے مینوں ذرا انہاں دی بھی سن لین دیو نوٹس جاری ہو گیا ہے بلاؤ بھائی انہاں نو جڑے پرانے مکیوں آئے نے نوٹس ملیا ہن آپس بیٹھے مشورہ کرن ڈے نے نہ شہر اپنا نہ حکومت اپنی مسافراں تے عیسائی بادشاہ کریے کی پوچھے گا تے آکھیے کی بالآخر فیصلہ ہویا حالات چنگے ہون تے پاویں مندے ہون گل حق دی ہوئے گل حالات جیسے بھی ہون گل حق دی ہوئے گی اور انہوں نے اپنا ترجمان جناب جعفر نو بنایا رضی اللہ تعالی عنہ بھائی تو ترجمانی کرنی ہے گل بات کرنی ہے کہنے لگے جی بالکل ٹھیک ہے چلے گئے اینا جاندیا کان بھر چھڑے کان ایسے بھرے انہاں آکھیا نجاشی ایک تے وے کہ انہاں مذہب نواں بنا لیا اگلی گل ہے نہ تہاڈا مذہب مانتے نے نہ ساڈا مذہب مانتے نے تے اس تو بھی اگلی گل یہ بڑے آکڑ خان ہیں یہ کسی نو سمجھ دے کچھ نہیں ذرا آپ تجربہ کر لیں آن گے نا تے جویں جھک کے لوگ سجدہ کر کے سلام پیش کر دے نے انہاں انج بھی نہیں ہو کرنا پورا چنگی طرح کان بھرے آمینہ دے لال علیہ السلام دے غلام آئے آکے نجاشی دے دربار چ کھڑے ہو جاندے نے نجاشی کہن لگا ایک گل تے مینوں دسو شاہی آداب دی تساں مخالفت کیتی ہے یعنی جھکے نہیں تے جناب جعفر فرمان لگے اے نجاشی اے ہی تے سارا مسئلہ ہے جس ہستی نو منیا ہے اسی در در تے سر چکان والے اسی گھر گھر سر چکان والے اس نبی نے آ کے دسیا سر چکانا تے کدے اگے اللہ اگے کیوں ہے ذات واحد عبادت کے لائق ہے ذات واحد عبادت کے لائق زبان اور دل کی شہادت کے لائق اسی کی ہے سرکار خدمت کے لائق اسی کے فرمان
اطاعت کے لائق لگاؤ تو لو اس سے اپنی لگاؤ اور چکاؤ تو سر اس کے آگے چکاؤ مبرہ ہے شرکت سے اس کی خدائی نہیں اس کے آگے کسی کی بڑائی انہیں ہر پاسوں ساڈے سر چک کے ایک اللہ اگے چکا دیتا ہے نجاشی جدوں دا او دے اگے جھکنا شروع کیتا ہے ہن غیراں واسطے جھکنا ہی چھڈ دیتا ہے اچھا او تہاڈا جڑا نبی او دعوت کی دیندا ہے سنیا کو دے تے کلام بھی نازل ہوندا ہے کوئی کتاب بھی نازل ہوندی جی بالکل ہوندا ہے تہاڈے چوں کسے نوں کوئی آوندا تھوڑا باتا جی آوندا ہے سناؤ حضرت جعفر کھڑے نے تے پڑھ دینے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم سبحان اللہ سبحان اللہ وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم موقع دی گل ہر بندے دے وس دا روگ نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مریم اِذِ انتبذت من اہلها مکانا شرقیا فاتخذت من دونهم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا حضرت جعفر اللہ دا قرآن پڑھن لگ پے نے سبحان اللہ گجرا والے دے ساتھیوں ذرا خود اندازہ فرماؤ نا حضرت جعفر قرآن دی تلاوت کر دینے پہ اوے دربار عیسائیاں دا بادشاہ خود عیسائی ہے اے دے وزیر مشیر سارے عیسائی نے تے ایک نبی دا غلام اللہ دا قرآن پہ پڑھ دا ہے ایک دیوانہ مصطفیٰ دا وہ اللہ دے قرآن دی تلاوت کر دائے پیا پڑھ دے فارغ ہوئے نا تے حضرت جعفر دے قرآن پڑھن دے اثر نال بڑے بڑے وزیر تے سمیت نجاشی دے زاروں کے تار روئی جاندے نے اے واقعہ ہویا نجاشی دے دربار حبشے تے قرآن نازل ہویا مصطفیٰ تے مدینے خبر رحمان نے دے دیتی ہے اللہ فرماندے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مع الشاہدین محبوب سونیو جدو انہاں دے سامنے میرا قرآن پڑھیا جاندا جدو قرآن دیاں آیتاں تلاوت کیتیاں جاندیاں نے انہاں دی عجیب کیفیت بن جاندی ہے انہاں دیاں اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے تے پھر رب العالمین نے نجاشی نو ایمان دی دولت نال مالا مال فرما دیتا ہے اور اے نجاشی غائبانہ نماز جنازہ جڑا نا اس نجاشی دا فوت حبشے ہویا تے ایدہ غائبانہ نماز جنازہ میرے مصطفیٰ نے مدینہ پاک دے اندر بڑھایا ہے سبحان اللہ ایک کوئی نجاشی یعنی اللہ دا قرآن سنیا دل پگل گیا قرآن سنیا دل دی دنیا بدل گئی ہے اور یارو قرآن پڑھن وچ بھی فرق ہوندا نا میں نا قرآن عام کوئی عالم دین پڑھے او دے اثرات اپنی جگہ قرآن کوئی نبی پاک دا صحابیہ پڑھے او دی کیفیت اپنی جگہ ہویا کر دی
رہی ہے، بلکہ تے معروف ہے نا جدو جناب امیر المومنین خلیفہ دو جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اجے ایمان نصیب نہیں ہویا، اجے اسلام دی دولت نال مالا مال نہیں ہوئے، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے زبان تو آپ نے اللہ دا قرآن سنیا ہے۔ حضور علیہ السلام کعبۃ اللہ نے جناب عمر بیت اللہ دے غلاف تے دیوار دے درمیان چھپ کے کھڑے ہو گیا، میں ویکھاں اے پڑھ دے کی۔ حضور بڑھن لگ پے، اللہ کا تو ملہ کا وما ادراک ملہا کا کذبت ثمود وعاد بالقارعہ فاما ثمود فاہلکوا بالطاغیہ۔ آندنے میں سنی جا رہا ہوں، دل دی دنیا بدلی جا رہی ہے تے دل وچ ایک خیال پیدا ہویا، عمر آ جڑی گلاں مکے والے کر دینے اے بڑا بڑا کوئی نعوذ باللہ شاعر ہے، اے تے واقعی صحیح آندے نے، اے تے گلاں کادیاں کردا ہے، موتیاں دیاں لڑیاں پروئی جاندا ہے، اے گلاں کادیاں کردا ہے، کلام کادا پڑھدا ہے، اے تے پھلاں دے گلدستے بنائی جاندا ہے، واقعتاً اے تے بہت بڑا شاعر ہے معاذ اللہ۔ آندے نے اینی دیر نو نبی پاک علیہ السلام پڑھ دے نے وَمَا هُوَ بِقَوْلِ شَاعِرٍ قَلِيلًا مَا تُؤْمِنُونَ۔ لوگو ایک کلام کسے شاعر دا کلام نہیں ہے۔ عمر آندے نے میرے پیروں زمین نکل گئی، میں تے اجے کسے نہ بولیا بھی نہیں، کسے نہ گل بھی نہیں کیتی، کسے نہ سلائی بھی نہیں پیا، مشورہ بھی نہیں کیتا، دسیا بھی کسے نو نہیں، تے اینو ایڈی چھیتی پتہ لگ گیا اے دا مطلب شاعر نہیں، اے تے کو معاذ اللہ بڑا وڈا کاہن ہے جڑا دل دیاں گلاں جان گیا۔ تے میرے آقا اینی دیر نو اگلی آیت پڑھ دینے ولا بقول کاہن وَلَا بِقَوْلِ كَاهِنٍ قَلِيلًا مَا تَذَكَّرُونَ۔ لوگو ایک کلام کسے کاہن دا کلام بھی نہیں۔ آندے نے اور زیادہ حیران و ششدر رہ گیا، میں سوچیا شاعر دا کلام ہے، انہیں فوراً پڑھ دیتا ہے شاعر دا کلام نہیں، میں سوچیا ایک بڑا وڈا نعوذ باللہ کاہن ہے، میں تے اجے اچا بولیا بھی نہیں، انہوں پہلے ہی پتہ لگ گیا کسے کاہن دا کلام انہیں نال ہی کہہ دیتا ہے، کاہن دا کلام نہیں، اچھا شاعر دا بھی نہیں، کاہن دا بھی نہیں، تے ہے کی ہے؟ انی دیر نو اس تو بھی اگلی آیتہ کا پڑھ دینے تنزیل من رب العالمین۔ لوگو ایک کلام تے رب العالمین دا کلام ہے، یعنی کلام رحمان اندر آج بھی اتنی شیرینی، اتنی مٹھاس، اتنی محبت ہے کہ اگر اسی صحیح معنی قرآن نال دل لگا کے قرآن دی تلاوت کریے اور اس نیت نال، اس سوچ نال کہ اساں قرآن نو سمجھنا اور قرآن دے الفاظ نو اپنے دل و دماغ تے اتارنا، تو پھر اج بھی اللہ دے فضل و رحمت دے نال قرآن پاک اوہی بہاراں، اوہی محبتاں اج بھی تقسیم فرما رہا ہے۔ اس واسطے آئیے اپنے دلاں اندر قرآن دا ذوق، قرآن دی محبت اور قرآن دا پیار پیدا کرن دی کوشش کریے۔ اے علماء کرام جڑے دن رات تواڈے واسطے اعلیٰ تو اعلیٰ، اچھے تو اچھے اور ہر دفعہ بہترین تو بہترین موتی
جواہرات توحید و سنت دے لب لب کے اس قرآن و سنت دے سمندر وچوں تواڈیاں چولیاں دی زینت بناندے نے. انہاں واسطے دعا بھی کریا کرو اور انہاں نال حتی الامکان جنی محبت دا اظہار فرما. اور تواڈی محبت دا سب تو بڑا اظہار ہے وے خود تشریف لیاؤ. مسجد نہیں آ سکدے نیٹ دی سہولت موجود ہے. بیرون ملک اندرون ملک جتھے جتھے موقع میسر آئے اللہ دی توفیق نال اس علم تو اپنے سینیاں نو روشناس کریے منور کریے. انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں اللہ بھلائیاں نصیب فرمان گے. اللہ کو دعا ہے اللہ سانو ساریاں نو کتاب و سنت دی صحیح معنی سمجھ عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. جاوید حبیب الرحمان صاحب ساڈے بھائی انہاں واسطے دعا فرمانا اور دیگر جتنے بیمار نے اللہ سب نو شفاء کاملہ عطا فرمائے. جو فوت ہو چکے نے اللہ انہاں دی قبراں نو جنت دے باغ بنائے.